أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نہایت توجہ۔ وڈے لگدے وڈیاں تروٹاں دے کے وقتوں آزاد ہو گئے ہن، تاہیں وسدے جگ اچ جیون دے اکا ختم سواد ہو گئے ہن۔ رکھ تانگھاں راہ مل بہن دے ہن مقصد برباد ہو گئے ہن۔ جدوں ہٹن دا ظل امکان وی کوئی نہیں، ادے سجن آباد ہو گئے ہن۔ مہربانی، مہربانی، بہت مہربانی، بہت مہربانی۔ اچھا، نوکری سر، مہربانی سر۔ وڈے لگدے وڈیاں تروٹاں دے کے وقتوں آزاد ہو گئے ہن، تاہیں وسدے جگ اچ جیون دے اکا ختم سواد ہو گئے ہن۔ تے رکھ تانگھاں راہ مل بہن دے ہن مقصد برباد ہو گئے ہن۔ جدوں ہٹن دا ظل امکان وی کوئی نہیں، ادے سجن آباد ہو گئے ہن۔ مہربانی جی، مہربانی سر، مہربانی، مہربانی جی۔ جناب مہروی صاحب، صاحبزادہ صاحب، چنگے سجن دی ڈھونڈ اچ قسم خدا دی زندگی تے گھر لگ ویندے۔ لکھاں لگدے نیں پھیر نصیباں دے، بعضے ویکھیا سر لگ ویندے نیں۔ سد قد توں ودھ کوئی بشر جے مارے، اجڑن دے ڈر لگ ویندے نیں۔ جداں ہردی اے سیت مکوڑیاں نوں، ظل سنیا اے پر لگ ویندے۔ مہربانی سر، مہربانی، مہربانی، مہربانی مہروی صاحب، بہت مہربانی جی، مہربانی، مہربانی۔ چنگے سجن دی ڈھونڈ اچ قسم خدا دی زندگی تے گھر لگ ویندے نیں۔ لکھاں لگدے نیں پھیر نصیباں دے، بعضے ویکھیا سر لگ ویندے نیں۔ سد قد توں ودھ کوئی بشر جے مارے، اجڑن دے ڈر لگ ویندے نیں۔ جداں ہردی اے سیت مکوڑیاں نوں، ظل سنیا اے پر لگ ویندے نیں۔ تیری نیت دا صدقہ غرق پتن تے اعتبار دے پور ہو گئے ہن۔ تیری نیت دا صدقہ غرق پتن تے اعتبار دے پور ہو گئے ہن۔ تیری پھٹ توں خواب وسیبیاں دے اکا چکنا چور ہو گئے ہن۔ سکھی نکھڑ کے تیتھوں جیون دے بندوبست حضور ہو گئے ہن۔ توں جدن دا من توں لہہ گیوں ظل، ڈکھ سارے دور ہو گئے ہن۔ مہربانی، مہربانی جی۔ مہربانی جناب، بہت مہربانی، مہربانی۔ جیندے نال ہے ان بن دریا دی، او ساحل دا وسنیک ہاں۔ سورج دے شہر اچ رہ کے وی لئی بیٹھا گھر تاریک ہاں۔ جیندے ہر دکھ سکھ تے اوکھ دے وچ ہویا ہر توں پہل شریک ہاں۔ اوہو سجن زوال اچ ظل سمجھیندا ہے، جیویں میں اوہدے ناں تے لیک ہاں۔ مہربانی، مہربانی، مہربانی جی، بہت مہربانی، مہربانی۔ ہک ونڈ تھئی دو بھائیوالاں دی، ڈینہہ دیگر دے نزدیک ہا۔ مہروی صاحب، حاجی صاحب، جناب جمشید صاحب، ہک مہربانی ملک نصیر اعوان صاحب، بہت مہربانی۔ ہک ونڈ تھئی دو بھائیوالاں دی، ڈینہہ دیگر دے نزدیک ہا۔ ہک دیندا ہا سر نبھیاں تے، دوآ تھوک مریندا لیک ہا۔ ہک کملا عادی گھاٹیاں دا، مڑ منگدا ساجھ دی بھیک ہا۔ جیندے حصے ظل نقصان آیا ہے، بھائیوال دے حق اچ ٹھیک ہا۔ مہربانی، مہربانی جی، بہت مہربانی حاجی صاحب، بہت جناب مہربانی ملک صاحب، بہت مہربانی جناب۔ جیندے نال ہے ان بن دریا دی، او ساحل دا وسنیک ہاں۔ سورج دے شہر اچ رہ کے وی لئی بیٹھا گھر تاریک ہاں۔ جیندے ہر دکھ سکھ تے اوکھ دے وچ ہویا ہر توں پہل شریک ہاں۔ اوہو سجن زوال اچ ظل سمجھیندا ہے، جیویں میں اوہدے ناں تے لیک۔ مہربانی جی۔ اچھا، اچھا۔ میرے بھائی جاوید دی فرمائش ہے جی۔ تھانوں شیشہ اے اپنیاں کیتیاں دا، اکا ظلم دی حد ٹپ گئے ہو۔ مار غلام محمد در صاحب۔ تھانوں شیشہ اے اپنیاں کیتیاں دا، اکا ظلم دی حد ٹپ گئے ہو۔ تھانوں شیشہ اے اپنیاں کیتیاں دا، اکا ظلم دی حد ٹپ گئے ہو۔ ساڈی بقیہ عمر تے کافی ہن احسان جیہڑے تھپ گئے ہو۔ تے چنگا ہویا اے آپ رسائیاں دے ہتھیں سب دفتر ٹھپ گئے ہو۔ بھاویں ملک دے صدر وی بنسو، ظل ساڈے کان تاں مر کھپ گئے ہو۔ مہربانی، مہربانی جی، مہربانی۔ ساری زندگی پیار دی پہل کرن دا الزام اساں تے رہیا۔ ساری زندگی پیار دی پہل کرن دا الزام اساں تے رہیا، اسے جرم دی ڈھیر سزا بھوگی، ساڈا ہک ہتھ ہاں تے رہیا۔ تہاڈے خلق عظیم دا کرم خصوصاً ہے ہور کناں تے رہیا، کئیں سانگ تے عمر نبھائی اے، ظل انصاف تساں تے رہیا۔ مہربانی، مہربانی حاجی صاحب، بہت مہربانی، بہت شکریہ۔ چنگے وقتاں دے بھائیوال زوال اچ رکھ قائم ضمیر نہ سگے۔ گل توڑ دی کر کے گل تے پہرا دے سجن اخیر نہ سگے۔ چنگے وقتاں دے بھائیوال زوال اچ رکھ قائم ضمیر نہ سگے، گل توڑ دی کر کے گل تے پہرا دے سجن اخیر نہ سگے۔ جتھے مان، مہربانی جناب برہان صاحب، بہت مہربانی جناب۔ جناب ڈاکٹر صاحب، بہت مہربانی جی، بہت مہربانی ڈاکٹر صاحب، جناب ڈاکٹر صاحب، بہت مہربانی۔ چنگے وقتاں دے بھائیوال زوال اچ رکھ قائم ضمیر نہ سگے، گل توڑ دی کر کے گل تے پہرا دے سجن اخیر نہ سگے۔ جتھے مان پہاڑ برابر ہا، دے وقتی دھیر نہ سگے، سدھراں دی میت نوں لگدے ظل دے کفن دی لیر نہ سگے۔ مہربانی جی، مہربانی جی، مہربانی۔ ملک محمد نواز برہان ڈاکٹر صاحب۔ اچھا، ملک محمد نواز برہان صاحب، سوری سر، نہایت معذرت نال جناب۔ ملک محمد نواز برہان صاحب نے جناب۔ تیتھوں رب پچھسی میں کس جوگاں، ویسے من وچ جھاتی پا لے۔ حاجی غلام عباس صاحب، جناب میاں صاحب، جناب حاجی محمد حیات بھٹی صاحب، مہر غلام محمد درد صاحب۔ تیتھوں رب پچھسی میں کس جوگاں، ویسے من وچ جھاتی پا لے۔ مینوں کڈھ کے دل دی نگری وچ کوئی سیانا سجن وسا لے۔ مینوں سٹ گھت اپنی قسمت تے، اوئے اونوں گوڈیاں نال بہا لے، تیں جو شوقاں نال چڑھائیاں ہن، ظل واگرا رج چھنکا لے۔ مہربانی، مہربانی جی، مہربانی، مہربانی۔ شامی وطن توں ٹردیاں سجناں دے پلو وت وت ہنج توں پھدے۔ تسی نہ ونجو ہا، ساڈی واہ کائی نہیں، وڈے عاجزی دے ہتھ بدھے۔ نہایت توجہ جی۔ دل مثال ای کچ دے بھانڈے دی، میرا سجن سنبھال کے رکھیں۔ نیتاں دے ستھرے پانی نال ہر روز اگھال کے رکھیں۔ لگی جھنک دی ٹھوکر بھج ویسی، اکھ مہر دی بھال کے رکھیں۔ کہیں نازک ہتھ دے چھالے وانگوں ظل واگرا پال کے رکھیں۔